بسم اللہ الرحمن الرحیم اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا، بڑائی، کبریائی، عظمت، رفعت و بلندی اللہ وحدہ لا شریک کی ذات واسطے خاص ہے. بیماراں نو شفا عطا کرنے والا، مصیبت زدیاں دیاں مصیبتاں رفع دفع کرنے والا، دکھیاں دے دکھ دور کرنے والا، پریشان حالاں دیاں پریشانیاں دور کرنے والا، بیٹیاں اور بیٹے عطا کرنے والا، خوشیاں اور غمیاں کا مالک، ندی نالے چلانے والا، بلند والا، پہاڑاں کو قائم کرنے والا، پتھراں دی اندر کیڑیاں کو رزق عطا کرنے والا، کائنات کا نظام چلانے والا وحدہ لا شریک ہے. اس مالک کے کائنات، خالق کے کائنات کی جس قدر کی تعریف کی جائے کم ہے. مختصر حمد و ثنا و بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، امام الرسل، امام الاولین، امام الآخرین، امام الثقلین، امام القبلتین، امام الحرمین، سرور کونین، شافی حشر، شافی محشر، احمد مرتبہ، حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے. عزیز ساتھیوں، نوجوان بھائیوں، بزرگوں، قابل احترام میری پردہ نشین روحانی ماں اور بہنوں، آج دے اس عظیم الشان جمعۃ المبارک کا موضوع ہے اللہ کے فرشتوں کا صحابہ سے پیار، آسمان کے پاک باغوں کا صحابہ کرام سے پیار، محبت، عقیدت. اللہ تعالیٰ دے کے دعا ہے کہ مولا کریم قرآن و حدیث دی روشنی اندر بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور اللہ میرے سمیت سانو سارے آنوں سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے، اور اللہ جنی دیر زندہ رکھے صحابہ دے نقش قدم تے چلنے دی توفیق عطا فرمائے، اور عملی میدان دے اندر اللہ سانو صحابہ نال پیار اور محبت کرنے دی توفیق عطا فرمائے. حضرات، کون صحابہ
نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے یار، آپ دے تابعدار، آپ دے حبدار صحابہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم تو مال و دولت حتیٰ کہ جانا بھی نچھاور کر دینے والے صحابہ، آقا کائنات دے ایک ایک اشارے تو کٹ جانے والے صحابہ، قرآن و حدیث نو ساڈے تک پہنچانے والے آپ دے صحابہ۔ حضرات، اللہ نے یہ اصول قانون بنا دیتا ہے کہ اگر تسی ہدایت یافتہ بننا چاہتے ہو پھر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ جیسا ایمان لے کے آن دی کوشش کرو۔ حضرات، جڑا میرے نبی دے صحابہ جیسا ایمان لے کے آن دی کوشش نہیں کرے گا، آپ دے صحابہ دے نقش قدم دے چلن دی بجائے مخالفت کرے گا، اور دنیا اندر بھی ناکام ہے اور آخرت کے اندر بھی نامراد جائے گا۔ حضرات، کون صحابہ جنہ دے بارے خود مالک کائنات نے اعلان فرما چھڑے ہے، خود رب العالمین نے اعلان فرما چھڑے ہے، رضی اللہ عنہم ورضوا عنہ، کہ میں صحابہ دے راضی، میرے پاک پیغمبر دے صحابہ میرے تے راضی۔ حضرات، آج دے اس عظیم الشان جمعۃ المبارک دا موضوع اللہ دے فرشتیاں دا صحابہ نال پیار کیسا ہے۔ آسمان دے پاک باز آپ دے صحابہ نال پیار کر دے، محبت کر دے۔ حضرات، کتے میرے نبی پاک دے صحابہ نو، صحابیات نو آ کے سلام کہہ رہے ہیں، کتے اے فرشتے میرے پاک پیغمبر دے صحابہ دا آ کے قرآن سن رہے ہیں، کتے میرے پاک پیغمبر دے صحابہ دے جنازے اندر اے اللہ دے فرشتے شرکت فرما رہے ہیں، کتے صحابہ دے جنازیاں چارپائیاں نو اللہ دے فرشتے کندے دے رہے ہیں۔ حضرات، کتے خوشخبریاں سنا رہے ہیں، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ جنہ لوگاں نے کہا ساڈا پروردگار اللہ، ساڈا حاجت روا تے مشکل کشا بگڑیاں بنان والا اللہ، حضرات دل تے ثابت قدم رہ، ثابت قدمی دا مظاہرہ کیتا ہے۔ فرمایا انہاں دے کول فرشتے خوشخبریاں لے کے نازل ہوندے نے، بشارتاں لے کے نازل ہوندے نے، تسی پریشان نہ ہوو، غم نہ کھاؤ، خوف نہ کھاؤ، بلکہ تواڈے واسطے تے رب العالمین نے جنت تیار کر چھڈی ہے۔ حضرات، جندا تواڈے نال وعدہ کیتا گیا ہے، حضرات آپ دے سارے صحابہ جنتی نے، آقا دے جتنے صحابہ نے انہاں دے محلات، انہاں دے گھر رب العالمین نے جنت دی اندر بنا چھڈے، جنت چ محل تیار کر چھڈے نے۔ حضرات، جنت دی اندر صحابہ دے محلہ دیاں خوشخبریاں دنیا تے سنا چھڈیاں نے، آپ دے صحابہ جنتی نے۔ اور میرے برادر، کتی حضرت بلال رضی اللہ تعالی عنہ اس طرح زمین تے چل دینے تے رب العالمین اس چلن دی آواز جتیاں دی آہڑ جنت دی اندر سنا رہے۔ قربان جائیے، آپ دے صحابہ دا مقام کیسا ہے؟ حضرات، آپ دے صحابہ دا مرتبہ کی ہے؟ آقا صلاۃ و سلام نے اس طرح فجر دی نماز پڑھائی ہے، آقا صحابہ دے اندر موجود نے فجر دی نماز پڑھان تو بعد آپ نے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ بلایا اور فرمایا، اے بلال، تو کیڑا ہو جی عمل کرنا جڑا عمل کرن دی وجہ تو میں تیرے چلن دی آواز، تیری جتیاں دی آوٹ جنت دی اندر سن رہا ہوں نا۔ حضرات،
یہ صحیح مسلم کے اندر حدیث نمبر 6324 ہے. حضرت بلال رضی اللہ تعالی عنہ فرمان لگے سونیا کوئی ایڈا بڑا عمل تے کوئی نہیں لیکن ایک معمول سے میں عمل کرنا جدوں میں وضو کرنا وضو کرن تو بعد 2 رکعت نماز پڑھنا. دعا کرو اللہ بھی سانو سارے آنو اس تے بھی عمل کرنے دی توفیق عطا فرمائے. فرمایا سونیا میں ایک عمل کرنا میں جدوں بھی وضو کرنا وا 2 رکعت نماز ادا کرنا وا. آقا نے فرمایا سے بجت اللہ نے تو چلدا زمین تے آ تیرے چلن دی آہٹ تیرے جتیاں دی آواز چلن دی اللہ جنت چ سنا رہنے. قربان جاواں صحابہ دی عظمت تو صحابہ دے مقام تو شان تو. حضرات دیکھیے آسمان دے فرشتے صحابہ نال پیار کردے نے اللہ دے فرشتے صحابہ دا حیا کردے نے. میں قربان جاواں کیسا حیا ہے. حضرات توجہ فرماندے جانا. اٹھائیے صحیح مسلم حدیث نمبر 509 ہے. راوی احمد عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے آقا صلوات و سلام اس طرح اپنے گھر دے اندر لیٹے ہوئے نے. آقا صلوات و سلام دی پنڈلی مبارک تو کپڑا ہٹیا ہے. اچانک دروازے تے دستک ہوئی ہے. پوچھیا کون ہے؟ وہ قصور دے باسیاں سندا رہنے. ذرا توجہ فرمانا تسے پہلے بھی حدیث بارہا سنی ہے نا. دسیا سونیا صدیقی اکبر آئے نے فرمایا آن دیو اجازت دے دیتی ہے. آقا جس حالت چ لیٹے نے ایسے حالت دے اندر ہی لیٹے رہنا. پھر دروازے تے دستک ہوئی ہے. آنے والے میرے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے آقا نے اجازت دے دیا نے. پھر دروازہ کھڑکی ہے. پوچھیا کون ہے؟ دسیا پیارے عثمان رضی اللہ تعالی عنہ آئے نے. حضرات دیکھیے غور فرمائیے صحابہ دا حیا آسمان دے فرشتے بھی کردے نے. اور میرے برادر آقا صلوات و سلام سیدھی ہو کے بیٹھ گئے. اپنے کپڑے نو درست کرنا شروع کر دیتا ہے اور کپڑے درست کر کے فرمایا ہاں ہاں میرے عثمان نو اندر آندی اجازت دے دیو. بات مختصر آقا دے صحابہ آپ دے کول بیٹھن تو بعد بات چیت کرن تو بعد چلے جاندے نے. میری اور تہاڈی روحانی ماں سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا آقا دے کولوں سوال کر دیا نے اے میرے سر دے تاج اے میرے محبوب پیغمبر میرے ابو جی آئے تسی جس حالت جی اسے حالت جی لیتے رہ. فاروق اعظم آئے تسی جس حالت جی اسے حالت جی رہنا. اور جدوں پیارے عثمان رضی اللہ تعالی عنہ آئے تسی کپڑیاں نو درست کرنا شروع کر دیتا. میں قربان جاؤں آقا صلوات و سلام فرمان لگے اے میری عائشہ الا استحیی من رجل تستحیی منہ الملائکۃ. اے عائشہ میں اس آدمی دا کیوں نہ حیا کراں جس دا حیا آسماناں دے فرشتے بھی کردے نے. آسماناں دے فرشتے اللہ دے فرشتے آپ دے صحابہ دا حیا کر رہے نے. اور میرے برادر اج کو میرے نبی دے صحابہ دے بارے زبان درازی کردا ہے تو اپنا ایمان خراب کردا ہے اپنا ایمان ضائع کردا ہے. اور میرے برادر صحابہ ساڈی جد جان نے ساڈے آنکھیاں دے تارے نے. حضرات صحابہ نال پیار نہیں محبت نہیں دنیا دے اندر نہ مراد جاواں گے. اگر کامیابیاں چاہتے ہو حضرات عزتاں چاہتے ہو صحابہ نال پیار کرو نا صحابہ دے نقشے قدم تے چلو نا. اور دنیا دے وسنے والے تو کیوں صحابہ نال پیار نہیں کردا؟ صحابہ دے نال پیار تے اللہ دے فرشتے بھی کردے نے نوری مخلوق بھی کردی ہے. حضرات توجہ فرماندے جانا. صحیح بخاری 3820 نمبر حدیث ہے. آقا صلوات و سلام دے کول سارے فرشتیاں دا سردار فرشتہ ہے حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام اس طرح تشریف لے کے آئے نے. میرے
پاک پیغمبر نو آ کے آسمانہ دے فرشتیاں دا سردار فرشتہ حضرت جبرائیل صلی السلام فرمان لگے سونیا تو آڈے گل خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ رہیاں نے اور کھانے والا برتن لے کے آ رہیاں نے سونیا انہوں اللہ دی طرفوں سلام کہہ دیو میں جبریل دی طرفوں بھی سلام کہہ دیو میں قربان جاواں اور قصور دے بسنے والے توجہ فرمانا اور فرمایا سونیا جنت دی اندر موتیاں دے محل دی خوشخبری بھی سنا دیو اللہ اللہ اور دیکھیے آسمان دے پاک باز اللہ دے فرشتے آپ دے صحابہ نو آپ دی صحابیات نو یہ تے اماں جی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ سلام کہہ رہے سلام پیش کر رہے حضرات کی تھی بس لینا ذرا توجہ فرماندے جانا ایک موقع صحیح بخاری دی اندر روایت ہے میری تواڈی روحانی ماں حضرت اماں عائشہ رضی اللہ تعالی عنہا آقا صلاۃ و سلام دے کو تشریف فرمانے میرے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا یا عائشہ ھذا یا عائشہ ھذا جبریل یقرئک السلام اے میری عائشہ اے میری عائشہ اے میری عائشہ اے میرے کو حضرت جبرائیل صلاۃ و سلام آئے نے اور تینو سلام کہہ رہے آسمان دی پاک بازاں دا صحابہ نال پیار اللہ دی فرشتیاں دا صحابہ نال پیار تے محبت حضرات توجہ فرماندے جانا اسی طرح کیتے ایک دفعہ دا موقع حضرت جبرائیل صلاۃ و سلام اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا دی تصویر نو ریشمی رومال دی اندر لپیٹ کے تے آقا دے خواب دی اندر دکھا رہے نے اللہ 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 حضرات توجہ فرما دے جانا آسمان دے فرشتیاں دا صحابہ دے نال پیار تے محبت حضرت اسید رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے اندر قرآن دی تلاوت کر رہے ہیں سورہ بقرہ پڑھ رہے ہیں دعا کرو اللہ آج دے مسلمان میں بھی اپنے گھر دے اندر سورہ بقرہ دی تلاوت کرنے دی توفیق عطا فرمائے اللہ سانو قرآن اور حدیث دے نال محبت کرنے دی توفیق عطا فرمائے صحیح بخاری اندر روایت 5018 نمبر روایت ہے حضرت اسید رضی اللہ تعالی عنہ قرآن پڑھ رہے ہیں رات دا ویلا قرآن دی تلاوت جاری ہے قرآن پڑھ رہے ہیں تے کولی کوڑا بجا ہے تے قریبی بیٹا یا لیٹے ہے صحابی رسول قرآن پڑھ دینے ایک گھوڑا بدکنا شروع کر دیندہ ہے گھوڑا پڑکنا شروع کر دیندہ ہے میرے پیارے پیغمبر دے پیارے صحابی حضرت اسید رضی اللہ تعالیٰ عنہ خاموش دینے گھوڑا رک جاندہ ہے پھر پڑھ دینے ایک گھوڑا پھر بدکنا شروع کر دیندہ ہے پھر ڈرنا شروع کر دیندہ ہے حضرت اسید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں سوچیا کتے گھوڑا میرے بیٹے یا یہ نقصان ہی نہ پہنچا دے قرآن دی تلاوت بس کیتی ہے اپنے بیٹے یا یہ اٹھایا تی اسرا آسمان دی طرف نگاہاں اٹھائیاں نے چہرہ آسمان دی طرف اٹھایا ہے ایک روشنیاں دا جرمٹ نظر آیا ہے ایک صاحبان جا نظر آیا ہے آسمان دی طرف اٹھتا جا رہے آئے جدو صبح ہوئیے حضرت اسید رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب پیغمبر دی خدمت دی اندر حاضر ہوئے جا کے فرمایا سونیا اس طرح میں اپنے گھر دی اندر قرآن دی تلاوت کر رہا سا اس طرح اس واقعہ پیش آیا اللہ اکبر اللہ آقا فرماندے نے او میرے اسید ہوتی اللہ دے فرشتے سی تیرا قرآن سننے واسطے آئے سی قربان جائیے او کون صحابہ او جنہ دی تلاوت سننے واسطے فرشتے طرف جایا کرنے والے اللہ اللہ آقا فرماتے نے اے میرے اسید اگر تو تلاوت کرتا رہندا صبح ہو جاندی اے فرشتے لوگاں کو پوشیدہ نہ ہوندے
سارے لوگ اللہ دے فرشتیاں نو دیکھ لیندے اور جڑے فرشتے تیرا قرآن سن واسطے آئے سی ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون. حضرات صحابہ کرام دی تلاوت کرن تے فرشتے سن واسطے آ جان تے اج ساڈے گھراں وچ کی ہوندا ہے کوئی فرشتہ آ رہا ہوئے تے او بھی بھج جاندا ہے. موسیقی ڈرامے فلماں ناچ گانا اور میرے برادر اپنے گھر دے اندر قرآن دی تلاوت کو اپنا معمول بنا لے اللہ دی قسم اللہ دی رحمتاں دا نزول ہو جائے گا. آسمان دے صحابہ دا آسمان دے فرشتیاں دا صحابہ دے نال پیار تے محبت. حضرات توجہ فرماندے جانا اسی طرح میرے اور تواڈے پیر و مرشد حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز پڑھا رہے ہیں. آقا نماز پڑھا رہے ہیں جماعت کرا رہے ہیں پیچھے صحابہ نماز پڑھ رہے ہیں. آپ نے کیا سمیع اللہ لمن حمیدہ پیچھے ایک صحابی دی آواز آتی صحابی پڑھتے ہیں ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فیہ. آقا صلاۃ والسلام نے سلام پھیرے آئے صحابہ دی طرف چہرہ کیتا ہے. آقا پوچھ دینے اور میرے صحابہ اے الفاظ کیڑے میرے صحابی نے پڑھے نے ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فیہ. ایک صحابی فرمان لگے سونے آئے میں پڑھے آئے قربان جاؤں. آقا صلاۃ و سلام فرمان دینے اور میرے صحابہ میں 39 دے قریب فرشتیاں نو دیکھیا ہے جڑے اس کلمات دی طرف لب کرانے کہ اس میں انہاں نو الفاظ نو لکھ کے سب تو پہلے اللہ دی آپ پیش ہوں. آپ دے صحابی نے الفاظ پڑھے انہیں محبوب الفاظ. حضرات آپ فرماندے نے میں 39 دے قریب فرشتیاں نو دیکھیا اے 39 دے 39 فرشتے ایک کوشش کر رہا سی. ہر فرشتے دی کوشش سی کہ جڑے اے صحابی دے منہ چوں الفاظ نکلے نے اے میں لکھ کے سب تو پہلے اللہ دے ہاں پیش ہوا اللہ دے ہاں اعمال پیش کرا. حضرات کیسے صحابہ اور جنہ دے منہ چوں نکلن والے الفاظ لکھن تے 39 فرشتے بھی کوشش کرتے ہیں کہ میں پہلے لکھ کے چلا جاواں. حضرات آسمان دے فرشتیاں دا صحابہ دے نال پیار تے محبت. حضرات توجہ فرما دے جانا ابو داؤد کے اندر روایت ہے 3177 نمبر حدیث ہے حضرت صبان رضی اللہ تعالی عنہ بھول گئے ہو حضرت صبان رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے آقا صلاۃ و سلام ایک جنازے دے نال جا رہے ہیں. آقا صلاۃ و سلام جنازے دے نال شرکت فرمانے جنازے دے نال جا رہے ہیں. آقا نے سواری پیش کی گئی سونیا سواری تے سوار ہو جاؤ سواری تے بیٹھ جاؤ. میرے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سواری تے بیٹھن تو انکار کر دیتا ہے. آقا صلاۃ و سلام ان جنازے دے نال پیدل چل رہے ہیں. آقا صلاۃ و سلام نے ان جنازہ پڑھایا. جنازہ پڑھان تو بعد میرے محبوب پیغمبر واپس آن لگے نے. صحابہ نے سواری پیش کی تھی سونے سواری تے سوار ہو جاؤ. آقا صلاۃ و سلام سواری تے بیٹھ جاندے نے سواری تے سوار ہو گئے. اللہ اللہ اللہ. آقا صلاۃ و سلام دے کولو ان صحابہ نے سوال کر دیتا ہے سونیا تسی جدو آ رہے تھی جنازہ پڑھان واسطے تانوں سواری دے بارے کیا گیا تسی سواری تے بیٹھنا پسند نہیں کیتا واپسی تے سواری تے سوار ہو گئے ہو. میرے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ جدو میں جنازے دے نال آ رہا سا تے اللہ دے فرشتے بھی پیدل
جنازے دے نال جا رہے سی میں اے مناسب ہی نہیں سمجھیا کہ فرشتے جنازے نال چل رہے ہون تے میں بھی سوار ہو جاواں. کیسے عظیم سی آپا اور جنہ دے جنازے آدھے نال قربان جائیے صحابہ دی عظمت تو. حضرات آج کسی دے جنازے اندر کوئی مولوی شرکت کرے, امام شرکت کرے, محدث شرکت کرے, فقیہ جنازے نال چلے, لوگ کہندے نے جی اے بڑا خوش قسمت ہے, اے دے جنازے اندر نیک لوگ سن, علماء سن, محدثین سن, فقہاء سن, اور میں قربان جاواں صحابہ دی عظمت تو, صحابہ دے شان تو, صحابہ دے مقام تو, اور رب ذوالجلال دی قسمیں اور جنہ دے جنازیاں دے نال چلنے والے اللہ دے نوری فرشتے سن. حضرات آقا نے اس واسطے سواری تے سوار ہونا پسند نہیں کیتا کہ آپ دے صحابی دے جنازے دے نال فرشتے پیدل چل رہے نے. حضرات اج دے جمعے دا موضوع صحابہ دے نال فرشتیاں دا پیار, اللہ دے پاک بازاں دا, فرشتے اللہ دے پاک بازاں دا صحابہ نال پیار کی ہے, محبت ہے. حضرات کیسا پیار, کیسی محبت ہے, محبت دی انتہا کوئی نہیں. حضرات توجہ فرما دی جانا. اسی طرح میری اور تواڈے پیر و مرشد حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ, حضرت جابر رضی اللہ تعالی عنہ دے والد حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرمان لگے, اے میرے بیٹے مینوں اپنی بیٹیاں دا خطرہ نہ ہوندا کہ میریاں بیٹیاں کلیاں رہ جان گیاں تے میں تینوں بھی اپنے نال جہاد تے لے کے جاندا, میں بھی شہید ہو جاندا, تو بھی اللہ دے رستے اندر شہید ہو جاندا. اور ان جنگی احد دا واقعہ ہے. حضرت جابر رضی اللہ تعالی عنہ دے والد حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ جنگ لڑدیاں اللہ دی خاطر اپنی جان دا نذرانہ پیش کر دیتا ہے, شہید ہو جاندے نے. ان ظالماں نے میرے پیارے پیغمبر دے پیارے صحابی حضرت جابر رضی اللہ تعالی عنہ دے والد حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ دے چہرے دا مسئلہ کر چھڑے آئے. اللہ میری توبہ, اللہ میری توبہ. اور حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں اپنے ابو جی دا بار بار چہرہ دیکھ رہا ہاں, صحابہ نے مینوں منع کر دیتا, پیچھے ہٹا دیتا ہے. اس طرح میری پھپھو جی آندیاں نے اور میری پھپھو جی دارو قطار رو رہی نے اپنے بھائی نو دیکھ کے. اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا, اے عبداللہ دی بہن چپ کر جا, کیوں رو رہی ہے, کیوں رو رہی ہے, خاموش ہو جا. ما زالت الملائکۃ تذلہ باجنحتہا. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کیوں رو رہی ہو, نہ رو. یہ حضرت جابر رضی اللہ تعالی عنہ دے والد حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ دی لاش تے آقا فرماندے نے میں دیکھ رہا ہاں فرشتے برابر اپنے پراں دا سایہ کر کے کھڑے نے. قربان جائیے صحابہ نال فرشتیاں دا پیار. اے صحابی دے جنازے تے چارپائی تے اللہ دے فرشتیاں نے اس طرح سایہ کر چھڑے آئے نا. حضرات توجہ فرما دے جانا. اسی طرح میری اور تواڈے پیر و مرشد حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت جابر رضی اللہ تعالیٰ فرمان لگے, اے جابر اللہ تعالیٰ نے جن دے نال بھی بات چیت کیتی ہے, جن دے نال بھی گل کیتی ہے, پردے دے اندر کیتی ہے, لیکن تیرے ابو جی نو اللہ نے سامنے بٹھا کے گل بات کیتی ہے. اور تیرے ابو جی دے کولوں پوچھیا ہے, اے عبداللہ دس تے صحیح نہ تیرے دل دی کوئی خواہش ہوئے, تیرے دل دی کوئی تمنا ہوئے. تے تیرے ابو جی کہنے لگے اللہ سونیا میرا دل چاہتا ہے میں جس طرح شہید ہو کے آیا مینوں دنیا جو بھیج دے, میں دوبارہ پھر شہید ہوا تے پھر تیرے کول اس طرح جڑا سکون جڑا مزہ تیرے رستے اندر کٹن اندر ملیا ہے, شہید ہونے اندر ملیا, کدی سکون ملے ہی نہیں تھا. تے لیکن اللہ تعالی نے فرمایا اے میرے عبداللہ میرا ایک قانون ہے, میرا ایک اصول ہے,
جڑا میرے کو آ جاندہ ہے دوبارہ واپس نہیں جاندہ. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا پھر تیرے ابو جی اللہ نو کہنے لگے اللہ سونیا میرا پیغام میرے پچھلیاں تک دنیا والے تک پہنچا دینا. تیرا رب ذوالجلال نے قرآن بنا کے محمد عربی صلی اللہ علیہ وسلم تی نازل فرما دیتا ہے کہ جڑے اللہ دے رستے اندر شہید ہو جان انہاں نو مردہ نہ کہو انہاں نو مردہ نہ کہو اللہ دے ہاں زندہ نے لیکن تسی انہاں دی زندگی دے بارے نہیں جاندو کس طرح زندہ نے. حضرات توجہ فرماندے جانا صحابہ دے نال فرشتیاں دا پیار تے محبت میرے اور تواڈے پیر و مرشد حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ. کون سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے پیارے یار آپ دے پیارے صحابی حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ اور جنہ دے جنازے اندر کچھ 100 فرشتہ نے 200 نے 10,000 نے 20,000 نے 30,000 نے میں قربان جاواں 70,000 فرشتے نے جنازہ کے پڑھے ہیں. حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ دے جنازے اندر 70,000 فرشتیاں نے شرکت کی تھی. حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ جنازہ جا رہے ہیں اس طرح 4 پہ حرکت کر رہی ہے اور وزن بھی بڑا ہولا ہولا. صحابہ نے پوچھا سونیا کی وجہ کی معاملہ. حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ 4 پہ بھی ہولی ہولی ہے. آقا نے فرمایا میرے صحابہ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ 4 پہ اللہ دے فرشتیاں نے اٹھایا ہے نا. او کون حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ اور جنہ دی شہادت تے رب ذوالجلال دا عرش بھی حرکت دے اندر آ گیا. اللہ دی عرش نے بھی ہلنا شروع کر دیتا اور آپ دے جنازے اندر 70,000 صحابہ کرام نے 70,000 فرشتیاں نے جنازہ پڑھیا ہے پیارے سعد بن معاذ دا رضی اللہ تعالیٰ عنہ دا. حضرات کہنے والے نے کیا ہے نام انہاں دتیاں نے جانا نالے مال دیتا ہے انہاں دتیاں نے جانا نالے مال دیتا ہے تائیوں رب نے بھی رتبہ کمال دیتا ہے. انہاں دتیاں نے جانا نالے مال دیتا ہے تائیوں رب نے بھی رتبہ کمال دیتا ہے. حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا آگے اتے لیٹ کے بھی ہولی نہیں جی بولیا آگے اتے لیٹ کے بھی ہولی نہیں جی بولیا. کیویں سانو حوصلہ کیویں سانو حوصلے بلال دیتے نے کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. آقا دے اشاریاں تو قربان ہو گئے آقا دے اشاریاں تو قربان ہو گئے جنت دے انہاں دے اعلان ہو گئے گھر بار دین تو مار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. حضرات آسمان دے فرشتیاں دا صحابہ دے نال پیار آسمان دے فرشتیاں دا صحابہ دے نال محبت کرنا. حضرات آخری روایت بیان کر کے اپنی بات کو مکمل کرنا چاہنا میرے اور تواڈے پیر و مرشد حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت حنظلہ بن ابی عامر سب کہو رضی اللہ تعالی عنہ ایک جنگ دی اندر شہید ہو گئے نے تے آقا صلاۃ و سلام نے دیکھیا. حضرات اج کو بندہ فوت ہو جاندا ہے اس دا والد اس نو غسل دیندا ہے اوندا بیٹا انہوں غسل دے رہا ہے کسی دا استاد انہوں غسل دے رہا ہے کسی نو مسجد دا مولوی خطیب غسل دے رہا ہے. میں قربان جاواں آپ دے صحابہ تو حضرت حنظلہ بن ابی عامر رضی اللہ تعالی عنہ تو
حضرات آقا فرمان لگے ہو میرے صحابہ میرے پیارے حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے فرشتے غسل دے رہے ہیں، اللہ دی نوری مخلوق فرشتے حضرت حنظلہ بن ابی عامر رضی اللہ تعالیٰ عنہ غسل دے رہے ہیں۔ آپ دی بیوی دے کولو جا کے پوچھیا گیا حضرت حنظلہ بن ابی عامر رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی دے کولو کہ کی وجہ اللہ دے فرشتے حضرت حنظلہ نو غسل دے رہے سی؟ بیوی فرمان لگیاں کہ جدو آپ علیہ الصلوۃ والسلام نے جنگ تے جان دا اعلان کیتا سی، آپ نے جنگ تے نکلن دا حکم تے آرڈر دیتا سی تے حضرت حنظلہ بن ابی عامر رضی اللہ تعالی عنہ تے غسل واجب سی، انہوں نے اس واسطے غسل نہیں کیتا سی کہ کتے میرے نبی دی بات منن اندر دیر نہ ہو جائے، کتے آپ دی نافرمانی نہ ہو جائے، اس واسطے فوری آپ دا حکم کرنا اندر پہ آئے، کرو نکل کے جہاد واسطے آ گئے اور اللہ دے رستے اندر شہید ہو گئے۔ آقا نے فرمایا ہاں ہاں پھر ایسے واسطے ہی اللہ ذو جلالہ والاکرام دے اے فرشتے خصوصی طور تے پورے پروٹوکول دے نال حضرت حنظلہ بن ابی عامر رضی اللہ تعالیٰ عنہ غسل دے رہے سی۔ حضرات کون صحابہ اور جس دا حیا آسمانہ دے فرشتے کر دے، کون صحابہ اور جنہ دے بارے اللہ دا قرآن اس بات دا اعلان فرماوے رضی اللہ عنہم ورضوا عنہ، کون صحابہ جنہ دے بارے اللہ دا قرآن اس طرح میں فرمائے وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ۔ اے ایمان والے ہو تسی اونی دیر ذکرہ ہدایت یافتہ نہیں ہو سکتے اور جنی دیر تک میرے نبی دے صحابہ جیسا ایمان لے کے نہیں آؤ گے۔ حضرات آج ہدایت یافتہ بننا چاہتے ہو پھر صدیق اکبر جیسا ایمان لے کے آنا پے گا، فاروق اعظم جیسا ایمان لے کے آنا پے گا، عثمان غنی دے نقش قدم تے چلنا پے گا، علی حیدر قرار دے نال پیار اور محبت کرنا ہوئے گا، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے نال محبت کرنی پے گی، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے نال محبت اور عقیدت کرنی ہوئے گی۔ حضرات اونی دیر تک ہدایت یافتہ نہیں اور جنی دیر تک میرے نبی دے صحابہ دے نقش قدم تے نہیں چلنا گے۔ وہ کون صحابہ جنہ دے نال حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے وحی لے کے نازل ہونے والے سارے فرشتیاں دے سردار فرشتے حضرت جبرائیل الصلوۃ والسلام دی محبت کر دے، سارے فرشتے آپ دے صحابہ نال محبت کر دے، جس طرح آپ نے اپنے صحابہ نال محبت فرمائی، جس طرح اللہ نے صحابہ نال محبت فرمائی، جس طرح حضرت جبرائیل الصلوۃ والسلام نے آپ دے صحابہ نال محبت اور عقیدت رکھی۔ میری اللہ دے کے دعائے اللہ آج دے ہر مسلمان نو ایسے طرح صحابہ نال پیار محبت کرنے دی توفیق عطا فرمائے، اللہ صحابہ دی خاطر اپنے مال و دولت نشاور کرنے دی توفیق عطا فرمائے، اللہ صحابہ دی عظمت دی خاطر بے مقام دی خاطر اگر جان دا نذرانہ پیش کرنا پوے اللہ آپ صحابہ دی خاطر سانو اپنی جاناں قربان کرنے دی بھی توفیق عطا فرمائے۔